Subscribe to my channel and press the bell icon for latest updates. جماتے ہوئے جھوم کے بولیے نعرہ حیدری حیدری نعرہ حیدری نعرہ غوثیہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھی صلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ وصحابکہ یا سیدی یا حبیب اللہ صلاة والسلام علیکہ یا سیدی یا شفیع المذنبین وعلا آلکہ وصحابکہ یا سیدی یا رحمت للعالمین احباب دی فرمائش کی منقبت یہی سناؤ کہ اے زمین کربلا تیرے نصیبہ نو سلام تو مودے تو ہی آغاز کرنے ہیں سب احباب میرے مل کے پڑھئے گا اے زمین کربلا تیرے نصیبانو سلام لفظ سلام سارے پڑھئے اے زمین کربلا تیرے نصیبانو سلام اے زمین کربلا تیرے نصیبانو سلام اے زمین کربلا تیرے نصیبانو سلام زمین کربلا تیرے نصیبانو سلام تیرے ستے ہوئے
سبنا شہیدانو سلام تیرے تے شتے ہوئے سبنا شہیدانو سلام اور جسے دے بچے زینب رہی ویران باجا مار دی جسے دے بچے زینب رہی ویران باجا مار دی جسے دے بچے زینب رہی ویران باجا مار دی جسے دے بچے زینب رہی ویران باجا مار دی جسے دے بچے زینب رہی ویران باجا مار دی اوس اتھرو ڈول دی شام غریبانو سلام اے زمین کربلا تیرے نصیبانو سلام تیرے تے ستے ہوئے سبنا شہیدانو سلام اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد صدر محفل جان محفل مخدوم اہل سنت مخدوم المشائخ پروردہ اگوش ولایت صاحبزادہ واللہ مرتبت پیر طریقہ رہبر شریعت جناب محترم المقام حسینی سرکار دمت ورکاتوں مولا لیا انتہائی واجب القادر واجب الاحترام محترم علماء کرام نات خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرینوں سامعین کرام اجداء پاکیزہ اجتماع فیصل آبادی سرزمین تے غلام محمد آباد دے اندر حیدری محلہ حیدر آباد دے اندر ہر سال دی طرح انتہائی تجھ کو احتشام نال ذکر شہدہ کربلا دی محفل ہو سجایا گیا میں اجدی محفل مبارکہ دے تمام بانیان خصوصاً محترم المقام برادری مکرم محترم جناب ڈاکٹر احسان الہی صاحب عزیزم جناب عبدالشکور صاحب جناب محمد طارق صاحب اور انہاں دے دیگر تمام معاونین جڑے ہر سال دی طرح اس عظیم شان محفل پاک رہتے مم کر دینے اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ چ دعائے
امام علی مقام رضی اللہ تعالیٰ نے ہولیاں انہاں مقدس راتاں دا صدقہ جنہاں اپنے کربلا دے میدان وچ گزاریاں اللہ سالی آج دی رات قبول فرما کے ساڑے سارے واسطے ذریعہ نجات بنائے یقین کرے جی میں انتہائی خوش ہویا ہر سال دی طرح انہوں نے اس سال تے ماشاءاللہ انتہا کر چھوڑی انتظامات دی ماشاءاللہ روزانہ میں پاکستان دے کسی نہ کسی خطے چونا مگر تھوڑا انتظام ڈاکٹر صاحب ماشاءاللہ کمال ہے جی اللہ تعالیٰ تو نے اجر عطا فرمائے میں واقعی خوشی ہوئی غلاموں نے اپنی غلامی دا حق جی ادا کرنا چاہیے ہاں حقیقت ہے میں اکثر جملہ بولنا کہ جدہ کھائیے ادا گائیے اسیر میں ہدیہ تبریک کو محبت پیش کرنا تمام منتظمین محفلوں انتہائی خوبصورت انتظام میرا دل خوش ہویا جی بہت زیادہ اللہ تبارک و تعالیٰ قبول فرمائے مختلف علاقوں تو آپ اب تشریف لگے آئے ہو فیصل آباد تو نوجوان بہت بڑا قافلہ ماشاءاللہ بھائی محمد شفیق صاحب شبیر صاحب حافظ عمران صاحب جناب محبوبی صاحب حسنہ خان رسول بھائی محمد نواز صاحب خلائی تو ماشاءاللہ تشریف لگے ڈاکٹر غلام مصطفیٰ صاحب میں دیکھ رہے ہیں ماشاءاللہ ہر علاقے تو تسی جوک در جوک تشریف لگے آئے ہو اللہ تبارک و تعالیٰ ہونا جانا قبول فرمائے پیر صاحب دے نال چیچا بطری تو ماشاءاللہ نوجوان تشریف لگے آئے اللہ تبارک و تعالیٰ انہا تبھی ہونا قبول فرمائے رب تعالیٰ اچھا محمد زیشان صاحب ایکسیڈنٹ ہو گیا مگر باوجود دوستے پھر بھی تشریف لگے اللہ تعالیٰ نے انسے کاملہ نصیب فرمائے حضرین محتشم تسی بھی سارے فیصل آبادیاں مختلف نکران تو تشریف لگے آئے ہو کونیاں تو تشریف لگے آئے ہو اللہ تبارک و تعالیٰ ہر قدم تے نیکیاں دے ذخیرے نصیب فرمائے وقت کافی گزر گیا میں بات بلا تمہید شروع کر رہے ہیں بھائی عبدو شکور صاحب میں نو کہہ رہے سن کہ اج سانو سیدہ سوگرہ دا ذکر سناؤ تو میرا دل کر رہے کہ آج میں تو انہوں کربلا دا واقعہ تو سمیر کل بے شمار مرتبہ اس محفل وچ بھی چند دن قبل ماشاءاللہ بھائی محمد شفیق صاحب دی بہت بڑی فیصلہ بات محفل تو بھی سنیا میرا دل کر رہا ہے میں تو انہوں امام علی مقام رضی اللہ تعالیٰ نے دیاں دو بیٹیاں دا ذکر سناؤں اور انہا بیٹیاں دے صدقے اللہ تبارک و تعالیٰ ہر مسلمان دی بیٹی تی بیٹیاں تے اپنا کرم فرمائے بیٹیاں دی حیامان و اللہ سلامت رکھے اگر میں اس خاندان دا ذکر چھیڑ دیتا کہ اس خاندان دے اندر بیٹیاں دی حمیت محبت کی چیزیں تو میں نے کئی راتاں درکار نے انہا بیٹیاں دا ذکر کرنے واسطے قرآن مجید فرقان حمید دی سورہ بقرہ دی بڑی معروف آیت مبارکہ میں تلاوت کرنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا یا ایوہ الذین آمنوا اے ایمان والو استعینوا بالصبر والصلاة نماز تے صبر کو مدد طلب کرو ان اللہ مع الصابرین بے شک اللہ صبر والے دے نال اس آیت مبارکہ دے اندر رب دو چیزاں دا ذکر فرمایا نماز اور صبر ارشاد فرمایا کہ نماز تے صبر کو مدد طلب کرو نہ تے نماز اللہ تے نہ صبر اللہ اسی نماز اچھ پڑھنے ہیں کہ ایاک نعبد و ایاک نستعین اے الہی اسی تیری ہی عبادت کرنے ہیں تے تیرے کلو ہی مدد طلب کرنے ہیں اسی نماز اچھ عبادت کر رہے ہیں کہ مولا اسی نماز بھی تیری عبادت بھی تیری کرنے ہیں اور تیرے کلو مدد طلب کرنے ہیں مگر رب آپ ہی فرما رہے ہیں کہ نماز کلو بھی مدد لو تے صبر کلو بھی مدد لو اچھا بولو گے سبحان اللہ بھائی وقت تھوڑا ہی میں تو انہوں جگان والے پینڈے نہیں پانا میں تو انہوں سندہ ڈائریکٹ کربلا اللہ کے چلے آئے نہ تے نماز خدای تے نہ صبر خدای یہ دونوں انسان دے فعل لیں اللہ ارشاد فرما رہے کہ نماز تے صبر کو مدد طلب کرو حاضرین محتشم دو چیزاں دا ذکر کر کے اللہ نے آگے جا کے ارشاد فرمایا کہ ان اللہ مع الصابرین فرمایا اللہ صبر والے دے نالے حالہ ذکر کہ اللہ نے دو چیزاں دا کیتا نماز دا اور صبر دا کہنا تو نہیں چاہیے سی کہ نماز تے صبر کو مدد طلب کرو اللہ نمازیاں تے صبر والے دے نالے مگر نہیں اے فرما دیتا کہ نماز تے صبر کو ایمان والے مدد لو مگر اللہ صبر والے دے نالے الف لامی بھی الف دلہ کے بناس دی سین دے گھرے تک قرآن پڑھ کے دیکھیں قرآن مجید چھے اللہ نے ایک بار بھی نہیں فرمایا کہ اللہ نمازیاں دے نالے اللہ نے کدرے نہیں فرمایا کہ اللہ حاجیاں دے نالے اللہ نے ای بھی کدرے نہیں قرآن جو فرمایا کہ اللہ سخیاں دے نالے
جدو ساتھ دی باری آئی نا اللہ فرمایا اللہ صبر والے دے نال ہے۔ اس آیت مبارکہ تو صبر دی اہمیت بھی واضح ہوتی ہے۔ پڑھا قرآن بھائی صبر سے سچی دسو پچھلی باری تو سبحان اللہ انجا کھی سی رات دے 2 بجے بندہ سبحان اللہ کہیں جو کہ رہندہ تے نہیں ہے نا یہ ہون تو آڑی مہربانی ہے جو تسی سبحان اللہ بولو بلا ہاتھ چوکے بولو گے میری ذرا تسلی ہو جائے گی اسٹیج والے ہو تو ساتھے بالکل روند نہیں مارنا ہے ہاں تسی سارے تجھے بیٹھے ہو لیا تو تسی اچھا جو سبحان اللہ بولو سارے جڑے کھڑے ہو ایک دوجہ دا ہاتھ پھڑ کے اچھا کر کے بولو سبحان اللہ بھائی جا کے ماں پر سننی ہے ذکر کر لگا میں امام علی مقام رضی اللہ تعالیٰ نو دیاں بیٹیاں دا انشاءاللہ میرا سیدہ سغرات سیدہ سکینہ رضی اللہ تعالیٰ عنہما دا ذکر کرنا ہے سنیے قرآن اللہ صبر دے متعلق قرآن مجید چکی فرما رہے اللہ نے رجاء فرمایا یا ایوہ الذین آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا اللہ لعلکم تفلحون فرمایا انما یوفی الصابرون اجرہم بغیر حساب تیسری آیت پاک اللہ نے فرمایا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین پروردگار ارشاد فرما ایمان والے نماز تے صبر کلو مدد لے آج اللہ صبر والے دے نال عرض کیتی اللہ دو چیزاں دا ذکر نماز تے صبر دا کیتا آخر تے فرما اللہ صبر والے دے نال نبی کریم نے فرما قرآن اہل بیت دے نال اہل بیت قرآن دے نال اللہ نے فرما فاسألوا اہل الذکر ان کنتم لا تعلمون پروردگار نے فرمایا اہل ذکر کو سوال کریا کرو کہ تو انو کسے چیز دا علم نہ ہوئے مولا علی فرما دینے نحن اہل الذکر فرمایا سی اہل بیت اہل ذکر آئی اللہ نے فرمایا ذکر والے کھلو پچھیا کرو او ذکر والے نبی دیا لے میں قرآن دیا تے لے کے کربلا تے ڈپے تے کھلوتے حسین دیوار گچ گیا عرض کی تھی سونیا کسے نے حافظ کھلو قرآن پڑھیا کسے نے قاری کھلو قرآن پڑھیا کسے نے عالم کھلو قرآن پڑھیا حسین تے اوے جنہیں اس ماں کھلو قرآن پڑھیا جڑی ماں نے محمد قرآن پڑھیا عرض کی تھی سونیا قرآن دی آئے دی سمجھ نہیں آ رہی اللہ نے نماز تے صبر دا کٹھیاں ذکر کیتا آخر تے فرمایا ان اللہ ما صابرین اللہ نے فرمایا بے شک اللہ صبر والیاں دے نالے نوجوانوں کربلا دے ٹھپے تے دو لشکر نے ادھر حسینی ادھر یزیدی لشکر ہے او بھی کلمہ پڑھی جا رہے او بھی کلمہ پڑھی جا رہے حسینی بھی نمازہ پڑھی جا رہے یزیدی بھی نمازہ پڑھی جا رہے ہو سکتا کسی نے خیال آوے کربلا دے میدان جو دو میں لشکر نمازی نے پتہ نہیں حسینی سچے نے کہ یزیدی سچے نے اللہ دے قرآن دی آیت نے بند کر دی تھی فرمایا ان اللہ ما صابرین اللہ نے فرمایا اللہ نمازیاں دے نال نہیں اللہ دے صبر والے دے نال یزیدی نمازاں بھی پڑھی جا رہے ظلم بھی کری جا رہے حسینی نمازاں بھی پڑھی جا رہے صبر بھی کری جا رہے اللہ فرمایا پلے کھچ نہ رہا جے اللہ نمازیاں دے نال نہیں اللہ صبر والے دے نال اللہ دسنا چاہتا لوگوں حسین دے نال ہی رہا جے اللہ کل بھی حسین دے نال سی رب آج بھی حسین دے حسین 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 ان اللہ مع صابرین اللہ صبر والے دے نال کربلا دے میدان وچ نگاہ دوڑا کے دیکھو او جڑے اج یزید دی روحانی اولاد او جڑے کہندے نے کہ کربلا دی جنگ ایک سیاسی جنگ سی او جڑے کہندے نے کہ کربلا دی جنگ اقتدار دی جنگ سی
اللہ دے قرآن نے ونڈ کر دی تھی کدھر پلے کھجنے رہ جے اللہ دسنا چاہتا کہ کربلا دے میدان چ نمازی تے دوویں سن پر ادھر ظالم سن تے ادھر صابر سن تے اللہ فرمایا اللہ صبر والے دے نال ہے او دے اٹھ دے سامنے 18 سال دا اکبر قربان ہو گیا 6 مہینے دا اصغر قربان ہویا او دے قاسم ورگے بھتیجے دی لاش دے گھوڑے دوڑ گئے 34 سال دے عباس دے بازو کٹے گئے پر او صبر پہ کر دے کیوں انہوں پتہ سی اللہ میرے نال ہے انسان نو کنا حوصلہ ہو جاندہ دکھ تے غم میں جدو انہوں پتہ ہوئے کہ اللہ میرے بھائی جڑا توفیق والا بولے اللہ میرے حسین نو پتہ سی رب میرے نال ہے وہ تائیوں تے صبر کری جا رہے ہیں تائیوں تے دے حوصلے نہ سارے دکھ برداشت کری جا رہے ہیں انہوں پتہ سی اللہ میرے نال ہے میرا جی کرتا میں ترجمہ حضرت سخی سلطان باہو کو کروا کے دے سنی ماں دا پتر بولے سبحان اللہ میں اکثر یہ جملہ ہر تقریر چ بولیا کرنا محرم شریف ہے کہ میری ذات دے دو عقیدے نے یا تے بندہ حسین نہیں ہوندا تے یا بندہ یزیدی ہوندا میں یار کربلا دے بعد دو ہی نہیں یا بندہ یزیدی ہوندا یا حسینی ہوندا اسی بیٹھے ہیں حسینی ماما دے پتر حسینی سرکار اسی بیٹھے ہیں حسینی ماما دے پتر تے ذکر میں چھڑن لگا حسینی علی مقام دا تے اے نہیں ہو سکتا کہ بندہ حسینی مزاج دا بیٹھا ہوئے تے ذکر ہوئے امام حسین دا تے بندہ چپ کر کے بیٹھا رہے نا نا بھائی نا نا اے وارے چ نہیں حسین دا ذکر ہوما لگا اچھا جی سبحان اللہ بولو چلیے کربلا دے میدان اندر جیڑا بندہ ہاتھ نہیں چکدا نال دا بندہ پھڑ کے چک کے بولو سبحان اللہ اینا اچھا سبحان اللہ بولو کہ فیصلہ بادیاں فیداما اگلے سال تک گونج دیاں رہن اچھا بولو سبحان اللہ آرے باندے سلطان لے فرمایا عاشق شک شک ہوئے عشق کمائیں دل رکھی واگے پہاڑا دل رکھی واگے پہاڑا سیسا بدیاں تے ہزار علام کر جانی باغے بہارا منصور جائے چک سولی چاڑے جڑے واقف کھلے اسرارا وہ سر سجدے اینا چکیے باہوں جڑے کافر کافر کہن ہزارا سبحان اللہ میرے باہو نے فرمایا عاشق ہوئے عشق کماویں تو دل رکھیں واگ پہاڑا عشق نو سوکھا نہ سمجھی دل رکھیں واگ پہاڑا آمد نو حسین دی بارگاہ چلے کے چلا جدا دل پہاڑا نالو بھی بڑا پہاڑا نالو بڑا صبر ہے جدا اللہ نے قرآن فرمایا انما یوفى الصابرون اجرهم بغیر حساب اللہ فرمایا جڑا صبر کرے نا رب نو بغیر حساب اجر دے بغیر حساب نماز پڑھیے نا ایک نماز دا ثواب ہے جماعت نہ پڑھیے 17 نمازاں دا ثواب ہے گنتی ہے نا پر جدو آئی نا صبر دیواری جلہ گنتیاں ہی مقا دیتیاں فرمایا انما یوفى الصابرون اجرهم بغیر حساب
فرمایا جڑا صبر کرے اللہ نے بغیر حساب اجر دیندہ. ایک دو سترہ دی گل نہیں, فرمایا بغیر حساب. یار فیصل آباد والیو او جڑا صبر کرے انہوں تیرا بغیر حساب اجر دے وے, تے جڑا صبر ہی بغیر حساب کر جائے, جڑا صبر ہی بغیر حساب ہوئے دے اجر دیاں گنتیاں کون کرے. جڑا کربلا دے میدان چ صبر ہی بغیر حساب دے کر جائے. یزید جدو کربلا دے میدان تو پہلے امام حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے وصال پاک دے بعد یزید جدو تخت نشین ہویا نا, نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا سی کہ صحابہ 59 ہجری دے سال کو لو پناہ مانگیا جائے. صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ اس سال کو لسی پناہ کیوں مانگیے؟ تو نبی کریم علیہ السلام نے فرمایا کہ کچھ نوجوانہ دی وجہ تو میرے اسلام نے اس سال دے اندر نقصان پہنچے گا. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے 59 عیسوی دے اندر ہجری دے اندر جدو آپ نے وصال کیتا تو یزید تخت نشین ہویا نا. تائیوں تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے 59 ہجری دے سال تو پناہ مانگ دے سن, تے 58 عیسوی دے اندر آپ ہجری دے اندر آپ وصال کر گئے, یعنی ایک سال پہلے. اس سال اسلام سے بڑا شدید ترین سال سی. یزید حکمران بنیا. یزید نے حکمران باندھیا, مدینہ طیبہ دے گورنر نے خط لکھیا کہ جلدی کر 4 لوگاں کو میری بیعت لے, میرے واسطے ووٹ لے, اگر ووٹ نہ دیں انہاں دے سر اتار کے تے دمشق بھیج دے. سب تو پہلا نام لکھے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ, دوسرا نام لکھے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ, تیسرا نام لکھے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ, چوتھا حضرت عبد الرحمن بن ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. 4 نام یزید نے لکھ کے مدینہ دے گورنر نے بھیجے کہ انہاں چوہاں یا تے میری بیعت پہ مجبور کر کے مینوں خلیفہ تسلیم کر لین, تے اگر نہ منن تے انہاں دے سر اتار کے دمشق شام بھیج دے. امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے گورنر مدینہ نے بلایا نا کہ حضور ذرا گورنر ہاؤس تشریف لے کے آیا جی. امام علی مقام گئے, 60 تیر اندازہ نوجوانوں آپ نال لے کے گئے. انہاں تیر اندازہ آپ نے فرمایا کہ گورنر ہاؤس دے باہر کھڑے رہو, اگر اتنے منٹاں دے بعد میں باہر نہ آیا تے گورنر ہاؤس وچ داخل ہو جایا جائے, سمجھے آجے کہ کوئی وقت برا آگیا. امام علی مقام رضی اللہ تعالیٰ نے جدو گورنر مدینہ دے سامنے بیٹھے تھے, گورنر مدینہ حضور دی آل دا سچا غلام سی. انہیں یزید دا خط پیش کر کے عرض کی تھی حضور خط یزید نے بھیجا, میرے واسطے کی حکم ہے؟ آپ نے فرمایا گورنر مدینہ تیرا کی ارادہ ہے؟ گورنر نے عرض کی تھی سونیا تیرے جوڑے دی پیر دی جڑی مٹی نو دور دے ذرے لگے نا, ایس دور دے ذرے تو میں لکھاں گورنریاں قربان کر دے گا, میں تیرے نانے دا غلام سونیا جویں تسی فرماؤ. آپ نے فرمایا میں تنوں سوچ کے جواب دے مانگا. امام علی مقام رضی اللہ تعالیٰ نے گھر تشریف لے آئے تھے, آکے سیدہ زینب سلام اللہ علیہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ ہن ساتھوں مدینہ نہیں لے آ جانا. عرض کی تھی بھائی جان وجہ کی؟ آپ نے فرمایا کہ یزید تخت نشین ہو گیا ہے, تو انہیں پیغام بھیجا ہے کہ حسین یا میری بیعت کر, میں نے ووٹ دے, میں نے خلیفہ مانتے, یا پھر اپنی گردن اتارن دی تیار ہو جاؤ. آپ نے فرمایا کہ میں یزید دی بیعت نہیں کرنی. کیوں نہیں کرنی؟ وہ دی وجہ کی سی. امام علی مقام نے فرمایا کہ میں نے خبر ملی ہے, سچی خبر ملی ہے کہ یزید شراب پیندہ ہے, زنا بھی کر دے, سکے بھائی تے سکی بہن دی شادی کروا دے, اور انہیں جائز سمجھ دے, بندرہ دے نال کھیل دے, نماز نہیں پڑھ دا, شریعت مصطفیٰ دا سخت ترین باغی ہے. کوئی گناہ ایسا نہیں جڑا یزید دی شخصیت جنے. آپ نے فرمایا کہ اے ہاتھ میں محمد دے ہاتھاں چ دیتے نے, محمد دے دین دے باغی دے ہاتھاں چ نہیں دے سکتا. پاک ہاتھ. آپ نے فرمایا کہ میں نے انج لگتا ہے کہ یزید نے مدینے حملہ کر دینا اگر میں مدینے رہا, تے میں نہیں چاہتا کہ میرے نانے دی مدینے دیاں گلیاں میرے خون دے نہ رنگین ہو جاؤں, تے ہوئے نہ تے میں مدینے چھڑ کے نہ ٹوٹ جاؤں. آپ نے اپنے گھر والے مکہ المکرمہ جاوان دا پروگرام بنا لیا کہ مکہ المکرمہ چلے جائیے. کیوں؟ وَمَن دَخَلَهُ كَانَ آمِنًا. اللہ نے فرمایا کہ جڑا مکہ چ داخل ہو جائے وہ امن چ آ جاندا, جڑا کعبے چ داخل ہو جائے حرم چ داخل ہو.
آپ دا خیال اسی کہ میں مکے چلا جاؤں، مکے تے یزید حملہ نہیں کرے گا کیونکہ اتھے کعبہ ہے، اتھے امن ہے، اتھے شکار حرام ہے، جنگ حرام ہے۔ نوجوانوں امام علی مقام نے جدو ارادہ فرماتے آپ نے فرما لیا اکبر بیٹا سامان بندو، قاسم بیٹا سامان بندو، عباس بھائی سامان بندو، اونٹا تے سامان لدیا جا رہے ادھی رات دا ویلا، مدینے والے مدینہ چھڑ کے جا رہے۔ امام علی مقام جدو ادھی رات گزری نا تے دروازے والے جا رہے، سیدہ زینب فرما دیا بے کتنے چلے ہو؟ اکھا چترو تے ڈاکٹر صاحب رو کے فرمان لگے میرا جی کرتا ہے جاندی بھاری نانے نو نہ ملا۔ سیدہ زینب فرما دیا بھائی جے تیرا نانا ہے تے نانا تے میرا بھی ہے، چل دو میں بہن تے بھائی کٹھے نانے دی زیارت کر کے آنے آنے۔ امام حسین رضی اللہ تعالیٰ تے سیدہ زینب سلام اللہ علیہ رضی اللہ تعالیٰ دروازے وال ٹورے نا تے نکی جی سکینہ میرے حسین دی بیٹی بابا دا دامن پھڑیا۔ ایک روایت کہ سکینہ سیدہ سکینہ دی عمر 4 سال، ایک روایت کہ 7 سال عمر، ادھی رات ویلے بیٹی بابا دے نال انگلی نہ ٹور پئی۔ دونوں بہن تے بھائی تے سیدہ سکینہ کملی والے دے روزہ اقدس تے تشریف لگے آئی۔ امام علی مقام نے نہ آکے تے حضور دی قبر عمر نو کلاوہ ہی مار لیا۔ اس درد نہ روئے کہ او جڑے کبوتر سنا نبی کریم دے روزہ انور دے امام حسین دا رونا سن کے رون لگ پے۔ امام علی مقام کبوترہ والوے کے فرماوا لگے کتنے نصیبہ والے ہو تسی، اور تسی میرے نانے دے روزے تے واسطے ہو تو انہوں منع کرنے والا بھی کوئی نہیں، پر میں او جڑا نبی دے کندیاں تے منہ مدینے دی گلیاں چپل کے جوان ہویا تے آج یزیدی منو مدینے وسن نہیں دے رہے، منو مدینہ چھڑ کے جانا پڑے گا۔ مدینے دی جدائی کیوں کہہ دے رہے اتے کوئی انہوں پوچھے وہ جڑا عمرہ یا حج کر کے آؤں ہے۔ میں اپنی اکھیاں نال ویکھیا جدو لوگ عمرے تو مدینہ طیبہ تو واپس مڑ دینا تے لوگ چیخاں مار کے مڑ نبی کریم دے گنبد خضرا وال ویکھ دے۔ کوئی اج جڑا 21 دن عمرہ کرن جاوے اودے کول مدینہ نہیں چھڑیا جاندا تے جدا بچپن بھی مدینے ہوئے، جدی جوانی بھی مدینے ہوئے، اور جدی ماں دی قبر بھی مدینے ہوئے، جدی نانے دا روزہ مدینے، جدی ویر حسن مدینے ہوئے، جدی کل کائنات مدینے ہوئے، اس حسین نے کربلا دوار جاندیا مدینہ کی میں چھڑے ہوئے گا۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ نزول دی قبر تھے لیٹ گئے، مدینہ طیبات مدینے والے نل پیار کرنے والے ہو۔ امام حسین رضی اللہ تعالیٰ نانے دی قبر تھے لیٹ گئے، عرض کی دی لالا جڑے مدینے دیاں گلیاں چموڑیاں تے چکے پھر دے رہے ہوں، عرض کی دی لانا آج حسین نو مدینہ چھڑ کے جا رہے آج، عرض کی دی لانا جڑا قرآن پڑھ کے لوریاں ماں دین دی رہی ہے، اس قرآن دیا میں رکھیاں کرن مدینہ چھڑ کے جا رہے آج۔ ادھر امام حسین پہ رو دینے، ادھر سیدہ زینب پہ رو دیانے، ادھر نکی جی سکینہ میرے امام دی بیٹی روئی جا رہی، تے رو کی عرض کر دیئے جالی چمکے روزے والی کہ کر دی عرض سکینہ کملی والیا چھٹ چلی آئی، اے تیرا شہر مدینہ۔ سیدہ سکینہ روئی جا رہی ہیں، اچانک امام حسین دی اکھ لگی گئی، آپ نے بیٹھا نبی کریم خواب دے اندر آ گئی، حضور نے امام حسین دے سر گودی چ رکھے آئے تے متا جو کے فرماتے نے حسین پترا روئی نو، رونے تیرے نانے نو بڑی تکلیف ہوندی آؤ، عرض کی تھی نانا میں مدینہ چھڑ کے جا رہے ہوں، میرے آقا نے فرمایا حسین پترا او ویلا آگی جدیاں میں بشارتہ دیندہ رہے آؤ، پترا مدینہ چھڑ کے کربلا جانا ہی، پترا دی اللہ شاہ وکھڑیاں پہل گیا، بیٹیاں روندیاں وکھڑیاں پہل گیا، پترا بیویاں بے بائیں ہو جان گیا، پترا تو صابران دا امام صبر کرنا ہی، پترا میری امت نے قیامت تک تیرے کلو صبر سکھنا ہی، جدو پترا دیاں بوٹیاں کٹھیاں کریں اللہ اما صابرین دے ورد کرنے نی، پترا روئی ناؤ قیامت تک لوگاں تیرے کلوں صبر سکھنائی، عرض کی دینا ناؤ تیرے کلوں مدینے دی جدائی برداشت نہیں ہونی، میرے کریم آقا نے سینے نہ لگا لیا، فرمایا پترا جا کربلا اندر
مر جاؤ میں نانا وعدہ کرنا میں تینوں کربلا دے میدان جا کے ملا گیا نوجوانوں یہ تو میں ویر تے بین اٹھ دینے اس جنت البقیع جا کے ماں دی قبر تے لیٹ گئے سیدہ زینب ماں دی قبر نو جفا مارے عرض کر دیا نے امی جدو دھیا بھی دیا ہوں دیا ہونے ماما بڑے چاما نل بھی دیا کر دیا نے عرض کر دیا نے امی اٹھو تو آڈی زینب مدینہ چھڑ کے جا رہی سیدہ زینب رو رہی امام علی مقام نے اپنی ماں دی قبر نو پوسا دیتا عرض کی دی امی جان اج جڑے قرآن دیاں لوریاں دیندے رہے ہو او قرآن دیاں حفاظت کرن مدینے تو حسین جا رہے آج عرض کی دی امی بولیا چلیا معاف کرے آج پتہ نہیں مڑ مدینے ہونا کہ نہیں ہونا نوجوانوں مدینے والے مدینہ چھڑ کے جا رہے نہیں جڑ بیلے دو میں بین طویل رو رہے اچانک آنکھ لگی سیدہ خواب دے اندر آئیاں پھر سیدہ ماتا چوم کے فرما دیا پترا روئینا تیری ماں دا کلیجہ کب جاندہ ہوئی میں پترا ماما کلو پتر رون دے دیوں بیکھے جاندے حسین بروینا نبادہ کرنی جدو تیر تے تلوار کھا کے گھوڑے تو زمین والی آمیں گا پھلے فاطمہ دی جھولی آوے گی میں پترا روئینا تینوں ماں کربلاؤں سے ملنے آوے گی نوجوانوں جڑے ویلے دو میں ویر تے بین ٹورے ٹورے امام حسن دی قبر دے آئے جنت البقیع ٹورے گھرے آئے فجر دیاں زانہ دا ویلہ ہوں گیا ادھر نمازی نماز پڑھن مسجد نبی والی آ رہے ادھر امام علی مقام دا قافلہ تیار ہویا صحابہ جڑے ویلے نماز پڑھنے آئے اس ویلے سیدہ زینب ماں دے حجرے نو تالا پیاں مار دیاں او حجرہ جتے فرشتے وہی لگے ہوں دے رہے نے اج جڑے ویلے زینب نے اس حجرے نو تالا لگایا مدینے دے مردان امام حسین دے قدم پھڑ لیں عورتاں نے سیدہ زینب دے شہر بانوں دے قدم پھڑ لیں نوجواناں نے علی اکبر دے قدم پھڑ لیں بچے سیدہ سکینہ دے اصغر ول پہ ویکھ دینے عرض کی دی لج پالا کتھے جا رہے ہو فرمایا میں مدینہ چھڑ کے جا رہا ہوں صحابہ نے عرض کی دی سونے دیا تو دریا لوگ مدینے تینوں ویکھنے ہوندے نے تو کنوں ویکھنے چلے آئیں امام حسین نے فرمایا میرا رستہ نہ رکھے آج نہ مدینہ چھڑ کے جا رہے ہیں نوجوانوں مدینے والے مدینہ چھڑ کے جا رہے ہیں مدینے چ کوہرام مچ گیا مدینے دیاں گلیاں چ لوگاں دے رون دیاں بابا پیاں ہوندیاں نے تے سیدہ زینب ماں دے حجرے نو تالا پیاں مار دیاں نے تے تالا مار کے فرما دیاں نے چندرے مار گھرانو زینب تے روندی کر کر زاری پتنا والے خیری ویسو ان ساڑی کچھ تیاری سیدہ زینب فرما دیاں سن لو شہر مدینے دے لوگو منو پیا عمر دا رونا مڑ جد میں مدینے آنا میرے نال کوئی نہیں ہونا فرما دیا لوگ امام حسین رج کے بیخ لو ان جدو میں مدینے آنا ہو جائے میرے نال اکبر نہیں جے ہونا میرے نال میرا ویر حسین نہیں ہونا نوجوانوں میں مختصر کرا قافلہ مدینے چھٹرے آؤ لوگ چیخا مار کے روئی جا رہے میرے امام دا سارا خاندان لگیا جا رہے آؤ امام حسن دا بیٹا قاسم جا رہے آؤ کہ کہن لگے چاچا جاؤں ذرا دو گڑیاں ٹھہرے آ جائے اپنے چاچا حضرت ابو حنفیہ کو لے آئے تے کہن لگے چاچا جی آؤ میری چھت دے کبوتر بائیں دینے شام ویلے پرندے بیٹھ دینے نانا نو دانا بھی ڈالنا پانی بھی ڈالنا انہاں پرندیاں صبح بھی آنا شام نو بھی آنا چاچا جی انہاں نو پانی بھی پایا آجے انہاں دانا بھی ڈالے آجے نوجوانوں جڑے ویلے قافلہ ٹرے آؤ نہ کتابہ چ پڑھے آئے مولا علی دے چھوٹے پتر حضرت ابو حنفیہ
آپ فرما دینے جدو قافلہ ٹر گیا میں سویرے بھی دانے بچھا کے بیٹھا رہنا میں شام ویلے بھی پانی تے دانا بچھا کے بیٹھا رہنا پرندے آ کے مڈیراں تے بیٹھ جاندے نے نہ پانی پیندے نے نہ دانا کھاندے نے پرندے اونجی آندے نے قاسم دی یاد آندی اڑ کے چلے جاندے نے میرا ایمان کہندا پرندے بھی آکھدے نے کہ ٹر گئے او دلدار دلاں دے تے بدنوں چکے محاورہ اجڑی بستی نظری آوے تے کنڈ دیتی جب یارا میرے امام مدینہ طیبہ چھڑ کے جا رہے نوجوانوں لوگ قاسم دے قدم چوم دے اکبر دے قدم چومی جا رہے جڑ بلے میرے امام دا قافلہ مدینہ جو باہر نکلے آؤ میرے امام دی بیٹی سیدہ صغرا وہ بھی قافلے دے نال جا رہی ہے سیدہ صغرا شادی شدہ نے ایک چھوٹی بچی نہیں پر حسین دی بیٹی ہے حضرت امام حسن مسنہ دی بیوی نے نوجوانوں جڑ بلے مدینہ تو باہر قافلہ نکلے آؤ میرے امام نے اپنی بیٹی صغرا دے سر سے ہاتھ رکھے آؤ فرما دینے صغرا نی بیٹی ہون میں چلنا صغرا نے اپنے بابا والے ویکھے آؤ عرض کی تھی بابا میں دیا گلاں پہ کیوں کر دے ہو بابا کیا میں نال نہیں جا رہی فرمایا صغرا تیری باری کوئی نہیں صغرا تو مدینہ ٹھہر جاؤ صغرا نے امام حسین جب مار لے آؤ عرض کر دیے بابا جس کی نہ جا سکتی ہے یہ پھپھو زینب جا سکتی ہیں میں صغرا کیوں نہیں جا سکتی میرے امام نے سینے نہ لگایا فرمایا بیٹی رونا پتہ نہیں لاوچ کلیاں قربانیاں دینیاں پھینیاں نے صغرا تیرے کلوں ویکھیا نہیں ہو جانا صغرا اپنے بابا نو چھڑے آکے اکبر نو جپا مارے آؤ پتہ نہیں اکھاں وچ ویر تے بہن نال کی گلائیں ہوئیاں علی اکبر آکے بابا دے قدم پھڑ لیں عرض کی تھی بابا گستاخی معاف کرے آجے کہ تو آڈی بہن زینب جا سکتی ہے میری بہن صغرا کیوں نہیں جا سکتی میرے امام نے پتر سینے نال لایا فرمایا پترہ تیری تے میری بہنی جو فرق بڑا ہے عرض کی تھی بابا میں صغرا نال لے کے جانا ہے فرمایا پترہ تیری بہن حسین دی بیٹی ہے میری بہن علی دی بیٹی ہے پترہ جڑا میری بہن نے برداشت کر جانا ہے وہ کربلا تیری بہن کلوں ویکھیا نہیں ہو جانا پترہ تیریاں پوٹیاں تیری بہن صغرا کی میں ویکھے گی ایک قاسم دا سینہ چھلنی کی میں ویکھے گی سیدہ صغرا روندیاں جا رہی ہوں فرماتیاں نے اکبر ویرہ میں تیرے پہنچ نہیں رہنا کدے اصغر نو چم دیاں نے کدے اپنی مائیوں میں لالا کلیوں دیاں نے کدے امام حسین والویخ دیاں نے ہار پہ کھڑی دی روح تڑپ گئی کہ آپ فرما دینے آدردہ ان خالی خانے کہ کروچ دخل مکانا محبوبانو ودیا کریں دیا کہ مشکل بچ دیا جانا نوجوانوں میرے امام نے بیٹی نو سینے نہ لگایا فرمایا دیئے میں مکے بن جا رہے ہوں 1 مہینے دے بعد اکبر نو بھیجاں گا آکے تینو لے جائے گا صغرا اپنے ویر اکبر دے سینے لگ گئی ہوں فرما دیاں بے اکبر ویرہ ہوں بے میں تیریاں رواں ویکھاں گی بے اپنی بہن لین جلدی آ جائیں میں اس کر نو لوریاں دینیاں ہونے بے اکبر ویرہ تیرا چہرہ نہ
ویکھاں سغرا دا دن نہیں ہو گزر رہا نوجوانوں میرے امام دا کافی لٹ رہا میں کتابہ چ پڑھیا او بہن اکبر دے ویران دے پیران دے نشان دے دبا لے نکی نکی ریت دی دیوار بنا لئی ہر ویلے آ کے دیواراں ول ویکھدیاں نے سیدہ سغرا ویر دے قدماں دے نشان ویکھدیاں نے امام حسین دا قافلہ ٹر گیا میرے امام دی بیٹی سغرا مدینے رہ گئی کہ نالے اڑیکاں کر دیئے نالے اپنے ویر نو باجا مار دیئے میاں صاحب فرما دینے آئے رستہ اڑیکاں کہ میں دل بھرے اپنے دا کہ میں حلے اچھے تے چڑھ کے جس ویلے اے دل کالی پاوے کہ میں رواں اندر وڑے گرامی قدر میں تو انہوں مختصر عرض کر رہا تاریخ کربلا تاکہ میری مسلک سے میرے ملت نوجوانوں نے پتہ ہوئے کربلا دا واقعہ ہے کہ امام حسین مکہ یاد رکھے جے تاریخ تھوڑی درست کر لو میں تو انہوں سارے حباب نو کہنا توجہ نہ کر سنی ساڑھے کچھ لوگاں نے اپنے دینا چے سوال بٹھا لیا کہ امام حسین دی بیٹی سیدہ سغرا ہو رہے چھوٹی جی بچی سن امام حسین انہوں مدینہ طیبہ چھوڑ دے یہ غلط بات ہے سیدہ سغرا شادی شدہ عورت سے امام حسن دے بیٹے حضرت حسن مسنہ رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی سن کیونکہ آپ دے گھر بچی بچے دی پیدائش دا بیلا سی اس واسطے امام حسین اپنی بیٹی مسافر تے نہ نہیں سن رکھی پر پھر بھی بیٹیاں ہی ہوتی ہیں اپنے گھراں والیاں بھی ہون تے اٹھی کا انہاں نو یا باپ دیا ہوتی ہیں تے یا ویراں دیا ہوتی ہیں سویرے باپ فون کرے نا بیٹی نو کہ بیٹی آج میں تیرے تینو سسرال ملن ہونا تیاں نو پیوان دینے چاہوں دینے کہ سارے محلے دیاں بیٹیاں تے سہیلیاں نو پتہ ہوندہ اج فلانی دے بابے تو دے ویر نے ملن ہونا انہاں نو چاہی پیوان تے ویران دے وکھرے ہوندے اس سب کی بلا ہون ایسی مافتے آئے نا تے سارے گھر جانے نا تو تساں تے میں جا کے جدو دروازہ گھر دا کھٹکانا ہے یا ماں نے دروازہ کھولنا یا بہن نے یا بیٹی نے انہاں ماما بہن بیٹیاں نو نیند نہیں ہوتی جب تک انہاں دے پتر انہاں دے بھائی انہاں دے بابا گھر نہ آ جائے انہاں رات نیند نہیں ہوتی انہاں نو سکون نہیں بہناں نو ملتا بہناں نو چڑکا مارن والے ہو کدے بہن تے بھائی دا میں تو انہوں تاریخ اسلام دے اندر پیار سناوا نا کیڑا پیار ہے کربلا چ بہن تے بھائی دا پیار ویکھنا تے کوئی زینب تے حسین والی ویکھ لو کائنات کنیاں بھی سکیاں پہنا ہون پہنا تے پراما دے آج کل تے جائے دادا دے مقدمے نہیں ختم ہوتے کربلا چ حسین دی بہن ویکھو جنہیں ویر تو پتر ہی وار چھڑے پتر ویر تو قربان کر دیتا تے حسین نو آکھیا سی ویرا تو تے پتر دین تو وار کے چلے ہیں میں تا پتر ویر تو وار کے چلے انہاں بہناں تے بھائیاں تے پیار کائنات کوئی وکھرے جے انداز دے ہوندے میرے امام حسین مکہ آئے مکہ تو آپ کوفے وال ٹورے نا تداب عرب دا ایک بڑا مشہور شاعر سی جدا نام سی فرزدق او ملیا آپ نے پوچھا دا حضور کتھے چلے ہو فرمایا میں کوفے وال جا رہے ہیں کوفی میں نو بلا رہے نے خط لکھ انہیں ہاتھ جوڑ کے عرض کی تھی حضور کوفے وال نہ جائے جت واڑے ابا جی مولا علی نے فرمایا سی کہ کوفی لا یوفی کوفے والے کدے وفا نہیں کر دے امام حسین نے فرمایا کوفے والوں آ رہے ہیں تے کی ویکھ کے آیا ہیں تے فرزدق شاعر نے عرض کی تھی حضور میں ویکھ کے آیا تو کوفے وچ تہاڈے بھائی حضرت امام مسلم بن عقیل دا سر میں کوفے دے بازار چ لٹکدا ویکھ کے آیا
امام حسین نے سجدہ کیتا تے سجدہ کر کے تے اٹھ کے فرمان لگے شکر ہے میرے مالک لوگاں نے میرے ویر دا سر لٹکدا ویکھیا جھکدا نہیں ویکھیا فرزدق نے آکھیا حضور کوفے وال نہ جاؤ او دشمن نے تہاڈے آپ نے فرمایا مینوں ہن تے جانا ہی پوے گا تقدیر الہی چھکیاں ڈوراں نوجوانو امام علی مقام کوفے والے جا رہے کوفے دے رستے تے راہ وچ کربلا دا میدان آ گیا یزید دی فوج نے امام حسین کو کربلا ہی روک لیا کہنے لگے یا تے ایتھے رک کے تے یزید دی بیعت کرتے یا جنگ لے تیار ہو 3 محرم نو کربلا چ لے مذاکرات ہو رہے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ کل جدو بھی مذاکرات واسطے آؤندے نے تے کہندے نے بیعت کر یزید دی آپ فرماتے نے شرط کی ہے کہنے لگے شرط کوئی نے جڑیاں مدینے سے حسین نے فرمایا جواب بھی او یہ جڑا مدینے سے یہ شرطاں مدینے والی ہیں تے جواب بھی مدینے والا حسین نے دسیا کہ اپنے موقف تے اپنے سوچ تے کیویں ڈٹ جائے اپنے ایمان تے ڈٹی دا کیویں میں حسین نے دسیا فرمایا شرطاں مدینے والیاں تے جواب بھی مدینے والا ہی یاد رکھے جی امام حسین کربلا جنگ کرن نہیں گئے میرا حسین جنگ کرن جاندا تے کون سی او جڑا علی دے پتر دے سامنے کھڑو جاندا جنگ کرن جائیے ڈاکٹر صاحب تے 6 مہینے دے بچے نال نہیں لے کے جائیے جنگ کرن جائیے تے پردہ دار بیویاں نال نہیں لے کے جائیے پتہ چلیا میرے حسین جنگ کرنے واسطے گئے نہیں سن 7 محرم نو ظالمہ پانی بند کر دیتا کہ پانی بند کر دیو حسین دے پتر تڑپن گے حسین تڑپے گا پر انہاں ظالمہ نو اے نہیں سی پتا کہ ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ حسین دے بچے تڑپے حسین تڑپے گا حسین تڑپے گا کملی والا تڑپے گا کملی والے نو دکھ ہوئے تے رب فرماندا مینوں تکلیف نہیں تے اللہ فرماندا لعنت اودے تے جڑا اللہ تے رسول نو تکلیف لے دے گل دور تک جا رہی سی یزیدی سمجھ نہ سکی 10 محرم دا سویرا طلوع ہویا تے وارو واری میرے امام نے ایک ایک کر کے ٹورے میں تینوں دھیاں دا ذکر سنا وارو واری سارے ہی ٹور گئے نا جب 6 مہینے دے اصغر پتر دے حلقے چ تیر لگے نبی کریم دا کلمہ پڑھنے والیو سچی دسو 15 صدیاں گزر گئیاں سید آج جڑے سونے نے حسین دا پتر اصغر کنا کو سونا ہوگا پھلنا نالو نازک میرے حسین دا پتر امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی گود جو پتر دے حلق کی تیر لگیا تھے اندر نکی جی سکینہ ویر نو پی گوڑی لی ہے امام جدو پتر دے حلق کی تیر کڑے تے خون دا فوارہ نکلیا تے پتر دا افرق کر کے خون اپنے جسم تے مال لیا تو اسی محفل تے آئے تے اپنے پتران تے دیاں دے منہ چون کے آئے کربلا دے ٹبے تے کھلو تے حسین دے پتر وال بھی دھیان کرنا دا پتر تے 3 دن دا بکھا تے پیاسا نکی جی زبان کٹ کے ماں نو بکھاندا سی تے ماں دا کلیجہ نکل جاتا پانی پلان لے کے پتر نو آئے تے ظالمہ تیر ماریا ہرمل نے تیر ماریا میرے حسین تیر کٹیا تے خون دا فوارہ چلو جو خون بھر کے تے اپنے جسم اقدس تے میرے حسین نے مال لیا کیونکہ آسمان پر سٹن لگے تھے آسمان نے رو کے عرض کی تھی یہ خون نے اصغر میرے والا آیا تے قیامت تک بارش نہیں ہو گئی زمین تے سٹن لگے تو زمین رو کے عرض کی تھی سونے آج اصغر دا مظلوم خون میرے تے گیا قیامت تک سبزہ نہیں ہو گئی آپ نے فرمایا انکار آسمان کو ہے مانتی زمین ہے اس طرح کر کے اپنے پتر دا آپ نے خون مبارکہ اپنے جسم مال لیا اس ویلے پتہ نہیں کی عالم ہوئے گا فرشتیاں دا جدو حسین دے کپڑے خون آلود نے میرے امام علی مقام جدو اصغر نو لے کے خیمے جائے نا تو سکینہ دوڑ کے بیٹ نو چکے نا تو سچینے نہ لگا دیا کدے ادھر جا رہی تھی کدے خیمے چدر جا رہی سیدہ زینب فرماتی کہ نہیں سکینہ کی پہ کر رہی ہے نکی جی بہن نے عرض کی تھی امی آج 3 دن گزرے اصغر پیاس نہ روندا سی پانی پی کے آکے چپ کر کے سوں گیا لوری پیتے نہیں ہے کدھر اٹھ کے روے نا ماں نے دوڑ کے کلیجے نہ لگا کے فرما دیا ہون کدھی نہیں روے گا نہیں رویا کرے گا ماں نے پتر دا متھا چومیا تو امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اس طرح کر کے پتر نو پھڑ لیا تے فرمان لگے اصغر پترا میں سویر دی کسی دی قبر نہیں بنائی تے جان دیا تیری قبر نہ بنا جانا سارے دیتے موٹیاں ہو گئی امام علی مقام پتر دی لاش لے کے کربلا دی زمین تے آئے
تپدی کربلا دی ریت ج نکی جی قبر میرے امام نے کھودی نوجوانوں پھلا جیا نازک پتر اپنا پتر قبر ج رکھن جی نہیں کر داؤ قبر بل بے کے پروان لگے نی قبر میں تیرے ج اصغر رکھ کے نہیں ہوں چلے آؤ حسین اپنا کلیجہ رکھ کے چلے آئی اولادہ والے ہوں میرے امام نے پتر نو قبر ج رکھے آؤ کربلا دی تب دی ریت پتر دے چہرے تے پاؤں جینا کریں نیمے آؤ کے اصغر دا متھا چمے آؤ جم کے پرمان لگے اصغر پتر آؤ میں نو دکھ سوریاں دا بڑائی اور تیرے جلنا دکھ میں نو کسے دا بھی نہیں سارے جاندی واری کچھ نہ کچھ کہہ کے گئے نہیں تو تے جاندی واری خوابہ بھی نہیں کہہ کے گیا نوجوانوں تب دی ریت پتر دے چہرے تے ڈال کے نکی دی قبر بنائی حسین اٹھا لگے دکھ نہ لیٹھے ہی نہ ہو جاوے اپنی قبر پہ یاد رکھے پتر دی قبر چھمی چم کے فرمان لگے اصغر پتر آؤ قبر جی کلے آدر کے روئی نہ میں تیرا بابا حسین تیرے پیچھے پیچھے پہ آئے ہونا حسین قبر چم کے پتر دی اٹھ کے کھڑے ہو گئے فرمان لگے لائق نہیں سی تیرے اصغر انہ بے دینا دا پانی جگ روبے گا میرے آپ تیرا اے سن سن تیری کہانی میرے امام پتر کی قبر تے اٹھ کے کھلو گئے فیصل آباد نوجوانوں جی اصغر دی قبر دے کھول کھلوتے تھے آپ نے دیکھا دوروں ایک شتر سوار پہ آیا ہوں شتر سوار آکے نہ تے اپنی سواری تو اتر کے امام علی مقام دے قریب آیا تے لاشاں دے ڈھیر ویکھ کے نہ تے ادا کلیجہ کبھی جانا ڈاکٹر سالائی صاحب نے لاشاں جدو ویکھے نہ عبد الشکور صاحب سے وہ ڈر گیا اتنی اللہ ٹکڑے ویکھے لاشاں دے عباس نے ایک بازو کہتے تھے ایک بازو کہتے تھے حسین دے پتران دی لاشاں دے ٹکڑے پھر اسو ترزبار امام علی مقام دے قریب آگے کہن لگا انہوں لاشاں بے کے خوف پہ آئیں دے کہن لگا میں جلدی دسو مدینے والا حسین کتے میرے امام نے فرمایا حسین کی میں جانا نہیں کہن لگا میں مدینے آیا میرے امام نے پڑھ کے انہوں سینے نال لایا میرے نانے دے مدینے وچی آیا ہے فرمایا کڑے حسین ملنا ہی کہن لگا جڑا مدینے والا حسین سینے لگا کے فرماؤں لگے بیلی آؤ کہتے ہندہ سی مدینے والا حسین ہنتے قیامت تک کربلا والا حسین بن گیا فرمایا میرا ہی نا حسین ہے وہ کہن لگا تو حسین نہیں فرمایا میں کیویں حسین نہیں کہن لگا 6 مہینے پہلے میں حسین مدینے بیکھے آئی او دے جسم دے کوال بھی چٹا نہیں تیرا ایک بھی کالا نہیں نوجوانوں کے لے جا پھٹ جاندہ آئی امام دا دامن پکڑ کے علی اکبر دی لاش تے لے گئے اشارہ کر کے فرمان لگے پردیسی آؤ جدہ پتر ٹر جائے او دے بال کالے پی میں رہ جاندے نے فرمایا منو میرا پتر اکبر کی وڈیرہ کر گیا آئی منو اکبر دا غم وڈیرہ کر گیا آئی کہ روکے فرمان لگے ہاتھی اٹھا کے تے کرو دعا کہ اللہ پاک میارے جوان پتر کسے ڈالوں کو کہ اللہ پاک نہ مارے آپ نے فرمایا میرا ہی نا حسین انہیں امام حسین دے قدم پھڑ لے عرض کر دے سونے آؤں میں تے تیرے نانے دا غلام آپ نے فرمایا دس کدھر آیا ہے کہن لگا حضور میں ساری عرض کرنا عرض کر دے میرا 6 مہینے دا نکا جیا بچہ ہے مدینے دے قریب میرا گاؤں ہے میرا بچہ رات میں بیمار ہویا میں پتر دی دوائی لین مدینے آیا
نو حضور نوں عرض کیتی جڑے ویلے میں مدینہ طیبہ دوائی لے لئی خیال آیا جاندی یار نبی دے روزے تے ہو جاواں جدوں رات ویلے میں نبی کریم دے روزے تے آیا دیکھیا ایک جوان بچی ہے انہیں نبی کریم دی قبر نوں کلاوا ماریا تے رو کے پئی آکھدی ہے نانا وڈی دے دیاڑے آئے نے ساریاں بہناں دے ویر مدینے عید کرن آئے نے نانا جی میرا اکبر نہیں آیا نانا جی جدوں عورتاں اپنے ویر بچیاں کھڑاں دیاں نے میں انہوں اصغر دیاں یاداں آؤندیاں نے نہ کہنیاں لے آؤ نہیں مینوں ویر کھڑاؤن دے ہو وہ کہندیاں نے جاؤ نہیں سغرائے اپنا ویر کھڑاؤ عرض کر دیا نانا میرا ویر نہیں آیا میں اکبر تو بڑی اداس آؤں میرا اصغر نو دیکھنو جی کرے دا آج اصغر دا خالی پنگوڑا بیخنیاں میرے دل نو ہولا پہندے نے عرض کیتی ہو بچی بڑے درد نال رو رہی تے عرض کر دیئے کملی والے آج نانا میرے ویر اکبر نو آنکھو جلدی آ جائیں او باجاں پہ مار دیئے نالے نبی کریم دی قبر تے روئی جا رہی ہے تے نالے رو کے پہ آنکھ دیئے اصغر آیا تے نہ اکبر آیا تے نہ آئی بین سکینہ کملی بالیا اے باج پراما اے سنجا لگدا مدینہ عرض کی تھی سونیا میں عرض کی تھی بہن تو کون ہے بچی کیوں پہ رونے آئے انہیں آگے ابے آؤں نہ بالے آؤں ذرا دے آؤں نہ لے آؤں نہ محمدی پردہ دار دو تری آؤں میں حسین دی بیٹی آؤں عرض کی تھی سید آؤں نہ دے آپ تیرے نانے دا غلام آؤں عرض کی تھی میرا بچہ بیمار موڈی دوائی لینا آؤں سیدہ روندیاں کیوں میں کیڑی خدمت کر سکنا ہوں سیدہ سورہ اٹھ کے فرماؤں لگیاں ہوں آج 6 مہینے گزرنے میرے بابا مدینے اٹھ گئے نے آپ نے فرمایا سی اکبر آ کے لے جائے گا 6 مہینے گزرے اکبر اجے نہیں آیا لے آؤں نبالی آجے کوئی خدمت کرنی آؤں انہیں ایک تھیلی پکڑائی ایک خط پکڑایا کہن لگی میں اس گھر سے سوٹ سی کے رکھنے اس ویلے کچھ نہیں دے سکتی کہ تیرا پتر بھی 6 مہینے دا میرا اصغر بھی 6 مہینے دا کپڑے لے جاؤ اپنے پتر نو پہناؤ دیوی میرے ویر اصغر لی دعاواں کرنی آنے اس ویلے کچھ نہیں دے سکتی جدو قیامت دیا ڈایا بے گاؤ نانے کل حوضے کوثر دے پیالے پلاؤ دے وانگی جا ایک باری میرے بابا نو میرا خط دے کے آ جاؤ میں سنیا بابا مکہ تو مکرمہ تو کربلا بل گئے میں عرض کی تھی سونیا تیری بیٹی دا خط لے کے آیا نوجوانوں پردیسہ میں جو بیٹی دا خط ملے آؤ میرے امام نے سکرہ دا خط چمکے کھانا لایا میرے امام نے جڑویلے خط کھولے آؤ او باپ کلیجہ پھٹ جاندہ آجے سکرہ نے لکھیا بابا پردیسن دیا نلنج نہیں کری راؤ بابا میں دینے بھی رو نہیں رات بھی رو نہیں آؤ بابا میرا تو آڈے باج دل نہیں جے لگ جاؤ بابا جی جلدی مدینے آ جاؤ سگرہ سے دردنال خط لکھے آؤ امام علی مقاہوں دی آقا میں چیئے تھروان دی برساتے نیچے لکھے آنی سکینہ نی آپ ویران وچ وسنی نی تینوں کدے باجی دا خیال نہیں آیا نی سکینہ میرے ویر اکبر نو بھیج دے میرا اکبر بیکھن جی پیا کر دائی میرا اصغر نو جھولے دے نو جی پیا کر دائی نی سکینہ ویران لگے جلدی آ جاؤ مدینے دیا گلیاں سجیاں لگ دیا انہیں لکھیا نی سکینہ نی جاندی بار جتے اکبر دے پیران دے نشان لگے سن
ایک دن مدینے ٹھنڈی ہوا چلی آئی میرے ویر دے پیراں دے نشان مٹ گئے نے ہن میں اکبر دیاں کیڑیاں نشانیاں چماں گی نی سکینہ اکبر نو جلدی بھیج دے نیچے لکھے اکبر ویرا دے بہنا نال انج نہیں کری داؤ ویرا میں تیرے قدمہ دے نشان چم دی رہی آؤ 6 مہینے سغرا نو روندیاں گزر گئے نی پہ اکبر ویرا جلدی آ جاؤ میرا بابا ویکھنو جی پیا کر رہی مدینے بڑی دے دیاڑے آئے نے پیر اکبر ذرا جلدی مدینے آ جاؤ میرے امام خط پڑھ کے روئی جا رہے ٹورے ٹورے اکبر دی لاش کو لے آئے خط اکبر دے سینے تے رکھ کے فرما دینے اٹھ پردے سن بہن دیا ویرا بہن واجوں پہ مار دیا وے بہن اٹھی کا پہ کر دیا اکبر دی لاش تڑپ گئی خیمے جو کوہراؤں مچ گیا نوجوان سارے خیمے والے روئی جا رہے سارے نو سغرا دیاں پیاں یادائیں دیاں نے عارف اللہ لوگ فرما دینے جڑے بلے سیدہ سغرا دا وصال ہویا اس بلے سغرا دیاں کیاں کھلیاں رہ گئیاں عارف اللہ لوگ کہندے نے سیدہ سغرا دا جدوں وصال ہویا اکھیاں کھلیاں رہیاں بیمار دیاں ویخ مرن تو بعد بھی مکیاں نہیں ویر صدر تیرے انتظار دیاں ساری زندگی سیدہ سغرا دی اپنے باپا تے اپنی ابیران دی اوڈی کا کر دیا گزر نوجوانوں اس امام حسین دا حوصلہ ویکھو جنہوں پتران دا بھی غم ہے ویران دا بھی غم ہے بتیجان دا بھی غم ہے بھانجان دا بھی غم ہے تیہاں دا بھی غم ہے بیویاں دا بھی غم ہے دین دا بھی غم ہے امت دا بھی غم ہے ایک کربلا جو حسین دے دل تے کتنے غم لگے بڑے سارے نٹور کے جدو اپنی باری آئی تو گھوڑے تے بیٹھے نا میں تو صرف بیٹیاں دا ذکر سنا رہا تے ایڑی ماری نا تے سواری ٹورے نا تے گھوڑے دے کھانے چھ فرمان لگے میں نے پتا تو صبح دا تھک گیا ایک باری میں نے کربلا لے جا تیرا میرا وعدہ رہا ہون کوئی نہیں آوے گا میں آخری سوارا گھوڑے نے عد کی تھی یا اللہ پتھر بول سکتے نے تھے میں نہیں بول سکتا دو گھڑیاں بولن دی توفیق دے محمد دے دو ترے نرچان دی وری دو گلہ کر لگا گھوڑے نے عرض کی تھی سونیا میری وفات شک نہ کری میری وفات شک نہ کری سونیا ایڈا وفادار گھوڑا سے جدو امام حسین زخم لگے تھے آپ زمین تے جدو تشریف لے عمر لگے نا گھوڑے کتابہ چھ تاریخ کربلا چھ پڑیا گھوڑا زمین تے بیٹھ گیا کہ کدھر حسین نو ڈگ دیا ساٹھ نہ ڈاکتا اس گھوڑے عرض کی تھی میری وفات شک نہ کرو اصحاب کہف نہ لگے تے کتا وفادار ہو جاندہ سونیا میں تے ساری زندگی تیرے قدمہ نہ لگا گیا فرمایا ٹردہ نہیں وہ گھوڑے جواب تے نہ دیتا پر مڑ کے نو خیمے بھل بیکھے میرے امام نے جدو مڑ کے خیمے بھل بیکھے دیاں والے کلے جائی پھٹ جاندہ میرے امام بھی 4 سال دی نکی جی سکینہ وہ کربلا دے میدان نے درنا اپنے خیمے دی اوٹ چھ پردے چھ کھڑی تھا نکھے نا ہاتھ جوڑ کے دے خیمے تو باہر نکالے کلادہ والے ہو اج بھی کدے غور کیتا کہ کوئی بھائی اپنی بہن جھڑک مار دے تے وڈیرا جب باپ تڑپ کے کہندا خبردار ہے میری بیٹی نو کو جھڑک نہ مارے تو آڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو اجے جھوندا ہے جدو باپ جدی گل کردے تھیاں دے مان تے کلیجے وڈ جاندے اے بابیاں تو ڈر دیاں بھائیاں تو کچھ نہیں مانگ دیاں اے بڑے پیوہاں تو مانگ دیاں کیونکہ دیاں نو پتا ہوندہ کہ بھائی انکار کر لیندے نے باپ دیاں نو کدے نہ نہیں کرتے نہ دیاں نو پیوہاں پیاری بکھرے جو تے اینا دا تے ماں نہیں باپ ہوندے اوہ ماں نہیں باپ ہوندے نے دیاں دیاں سویرے جدو تسی گھراں تو نکل دیو تے بچے کہتے نا کہ بابا میری لیے فلان چیز لکھے آنا شام نے جدو پاؤ گھر جاندہ نا
تے بچے باپ دے چہرے وال نہیں ویکھ دے بچے باپ دے ہاتھ وال ویکھ دے میرا بابا کی لے کے آیا تے جڑا ہو گئی یتیم یتیم ہونوں کدے وال ویکھ او سکینہ دا ذرا تصور تے کرو جدا ماں نہیں ہوتا باپ حسین نے جدے ویراں دی لاشاں سامنے پئی او نکی جی بچی جڑی ریت دے ٹبے تے گرم ریت تے بیٹھی ہے تے جدے ویراں دی لاشاں سامنے 3 دن دی بھوک تے پیاس ہے تو بچی نوں اپنی بیٹیاں نال پیار کرن والے میرے امام دی بیٹی ہاتھ جوڑ کے کربلا وچ کھلوتی ہے تے گھوڑے بل ویکھ کے پئی آکھدی ہے جے نہ جائی میں تے جے بابا رج کے ویکھ میرا ویر اکبر گیا جے نہیں آیا آدھے تو چچا باس بھی نہیں آیا اصغر ویر بھی گیا سی اجے وہ بھی نہیں آیا قاسم بھائی بھی نہیں آئے جے میرے بابا نو لے کے نہ جائی میں بابا جے راج کے نہیں ویکھے امام حسین سواری تو تھلے آکے دوڑ کے آکے تے سکینہ میں جب پھائی مار لیا سکینہ نکل گیا تو جوڑ کے کہنے لگی بابا یہ دے نہ جایا بابا سکینہ مر جائے گی امام نے سکینہ نو سینے نہ لگا کے فرمایا نی سکینہ نی دیئے نارو انج نہیں خریدا سکینہ گھٹ کے جب مار لیا تے کہنے لگی بابا پردیساں وچ لیا کے دھیاں نال انج نہیں کریدا فرمایا سکینہ میں پانی لے کے آنا کہنے لگی بابا پانی بغیر رہ سکنی بابا بغیر نہیں رہا جانا امام نے کہنے لگی بابا نہ جایا جے بابا کنو آکھاں گی کون منو سینے نال لاوے گا بابا مدینے کدے نال جاواں گی نہ کدے سینے تے سویا کراں گی فرمایا نی سکینہ امی نال سو لئی کہندی امی نال اصغر سوندا ہے سینے لگا کے فرمایا نی دھیے اے مدینے دیاں گلاں نے نی کربلا دے قانون بدل گئے نی ہن امی نال سو لئی بابا نال اصغر نے سویا کرنا ہے سیدہ سورہ روئی جا رہی ہیں عرض کر دیئے بابا اے یتیم کنو آنکھ دینے فرمایا نہیں سکینہ کیوں پچھنی ہے عرض کر دیئے بابا ہمیں سارے پہ آنکھ دینے سکینہ یتیموں چلی ہے میرے امام نے فرمایا نہیں دیئے جدہ باپ مر جائے او بچہ یتیم ہو گئی سکینہ جب بھائی مار لے آؤ کہ کہندی ہے بابا یتیم نہ کرے آجیں یتیم نہ کرا چھوڑے کے رون دینے جنہ دیاں تے باپ مر جان دینے او تے دیوارہ نہ لگ کے رون دیاں نے اے دیاں لئی پردیس وے بابلے اے پتران لئی جاگی رہاں چپ رہنا کچھ نہ کہنا اے دیاں دیاں تقدیران سکینہ کہنے لگی بابا یتیمانوں پچھدا کوئی نہیں جنہ دیاں دے باپ مر جاندے نہیں اتے ویرانوں ملنے آؤں ہونے نہ کتے جاواں گی میرا ویر بھی کوئی نہیں میرے امام نے فرمایا زینب ذرا باہر آؤ سکینہ نہ خیمے چلے جاؤ کدرے ہوراں دے کلے جے نہ پھٹ جاؤں سویرے کامتے جاندے بچے لتانوں چمٹ دینے ساڑھے بچیانوں پتہ ہوں دے شاہ بلے بابا یہاں جانے انہوں پتہ بابا ٹر گئے ہونا کوئی نہیں سیدہ زینب کھج کے سینے نلے اتارے آؤ سکینہ دی چیخ نکل گئی کہنے لگی پھپی اماں بابا بیخ لین دے تینو ویر نہیں لبنا منو بابا نہیں لبنا کہ رو کے کہن دیئے شالا مرن نا ویر کسے دے نہ ہون نمانیاں بہنا جس بہن داؤ ویر نہ کوئی اس کی دنیا تو لینا
بیٹی نو چھڑ کے میرے امام گئے نوجوانوں سارا جسم پھر حسین سخیدہ تیرہ نال پروتا پھر بھی سید ریت تتی تے نیت نماز کھلوتا میرے امام کربلا دے میدان چا ساریاں قربانیاں دے کے جدو یزید دربار دے اندر سر اقدس پہنچیا نا امام زین العابدین دے پیران چا بیڑیاں تے ہتھاں چا ہتھ کریاں تے سکینہ لے گلے چا رسی بندی یزید نے جھڑک مار کے کہہ لگا بچیے تو کون ہے باپ دی گودی چو پلن والی جنہیں کدے جھڑکاں سنی ہی نہیں سن ظالم یزید نے جدو سکینہ تو جھڑک ماری نا تے کہہ لگا نہیں بچیے تو کون ہے سکینہ دوڑ کے اپنے ویر زین العابدین نے چپا مار لیا ظالم یزید نے دوسری جھڑک ماری نا سکینہ پائی دے چہرے بل بیکت امام زین العابدین فرماندے نے ظالمہ انہوں کی پوچھنا کون ہے منوں پوچھ وہ دے گلے دی رسی ڈھلی کریں گا تے بولے گی میں تو پوچھ لیا کون ہے فرمایا حسین دی بیٹی ہے میری بہن سکینہ گرامی قدر حضرات امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دا لٹیا پٹیا قافلہ کربلا دے میدان چی یزید دے دربار گیا تے یزید نے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری حضور دیکھ صحابی بیٹھے سن تڑپ کے فرمان لگے ظالمہ نہ مارو نہ ہونٹاں نو میں نبی نہ چوم دیاں ویکھے یزید کہنے لگا تیرا بہار گیا میں جت گیا امام زین العابدین فرمایا کس طرح کہنے لگا او دا سر تھالے چے میں تخت بیٹھا جو میں دی اذان دی آواز آئی دمشق دی جامع مسجد جو اشہدو ان محمد رسول اللہ امام زین العابدین بیڑیاں چھنکا کے فرمان لگے اذان دین والے تنو محمد دی قسم تھے چپ کر گیا وہ چپ کی تھا کہ آپ فرمان لگے یزید یہ اذان چا تیرے نانے دا نا ہے کہ میرے نانے دا نا ہے یزید کہنے لگا نانا تیرا یہ فرما تو ہار گیا تے حسین جت گیا پوچھ لگ کیویں فرما تو اپنے تخت لی لڑیا اور نانے دی اذان لی لڑیا تیرا تخت کل مٹ جانا ہی آؤ بے خود نانے دی اذان آج بھی ہو رہی ہے کل بھی ہونی ہے پرسو بھی ہونی ہے ترسو بھی ہونی ہے تے قیامت تک حسین دے نانے دی اذان ہوئے گی تیرا تے تخت مٹ جانا تو تخت لی لڑیا پر جب تک مسجد دی اذان آواز آندی رہے گی تے یزید ہاریا رہے گا تے حسین جتے آئی رہے گا نوجوانوں جان دیا جاندے کربلا والے دے کا آخری پیغام لے جو امام زین العابدین لٹیا پٹیا قافلہ لے کے جدو مدینے آئے ڈاکٹر صاحب ایک دن امام زین العابدین دا دروازہ کھٹ گیا آپ نے فرمایا کون آواز امام زین العابدین منو فلانی چیز چاہی دی آپ نے فرمایا اندر آ جاتے لے جا میں کتاب چے پڑھے کہ انہوں اپنے جانور آوازتے پٹھے چاہی دے سن چارہ چاہی دے سن آپ نے فرمایا لے جا اٹھ ریا نا دروازے جا کے مڑ کے کہتا تو میں نے پہچاننا کہوں آپ نے فرمایا جدو پہلی بار منگن آیا سا موضوع پہچان گیا سو میرے باب حسین دا قاتل ہے جدو حسین دی لاش دے گھوڑے پہ دوڑ دے سن تے کربلا چی کو گھوڑے تے تو بھی بیٹھا سن انہیں آکھیا میں جدو تیرے دروازے آیا تو میں نے کدے خالی بھیجیا کیوں نہیں میں تیرے باپ دا قاتل ہوں آئی کربلا والے دا پیغام فرمایا آئی تو ہاڑے ساڑے چا فرق ہے کربلا چا سی تو ہاڑے پرونے سا مدینہ تو سی ساڑے پرونے ہوں جو تو سا اپنے بڑیاں تو سکھیا تو سا او کیتا سی جو اسا اپنے بڑیاں تو سکھیا سی ہوئی کری جا رہے ہیں کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی کے حیات کا یہ سرمدی اصول چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کے نوک پر لیکن یزیدیوں کی عطایت نہ کر قبول اللہ تعالیٰ ساڑی حاضری قبول فرمائے آمین و آخر دعویہ ان الحمدللہ